جنا ملیا نبی سہارا رخ ہوئے پیانی ہوئے پور نل سجدی دیوانے رخ ہوئے ٹینی ہوئے پور نل سجدی سوئی دین شاہ منصور نل سجدی بھوک سدا بھوکے مجبور نل سجدی کدو ساری دنیا فطور نل سجدی مل جتھے لگے مزدور نل سجدی شام دی زمین کوہ تور نل سجدی کشتی دریا دے وچ پور نل سجدی جڈی سونی اکھ ہوے نور نل سجدی جڈی سونی اکھ ہوے نور نل سجدی چڑھ دی جوانی بھی شعور نل سجدی جنت بھی منیا ہے حور نل سجدی پر ناصر اس گل وچ ذرا جڑا شک نہیں ساری کائنات بھئی حضور نل سجدی رسالت سیدی مرشدی سیدی مرشدی جنہ ملیا نبی سہارا اور اس میں یہ کوئی شک نہیں کہ کائنات میں اہل سنت جیسا عقیدہ کوئی نہیں، خدا کی قسم اس پلیٹ فارم جیسا پلیٹ فارم کوئی نہیں۔ ہمارے فقراء ہمارے علماء کے نزدیک ایک مسلمہ حقیقت کو شاہ صاحب نے پیش کیا، وہ کیا؟ آج کی انتظامیہ کی نظر کہ یارو کوئی کہندا یال تے اولاد بڑی چیز ہے، ہاں جی کوئی کہندا یال تے اولاد بڑی چیز ہے، کوئی کہندا یار دی گفتار بڑی چیز ہے، کوئی کہندا پھلا اتے ناز بڑی چیز ہے، کوئی کہندا محفلاں چ داد بڑی چیز ہے، کوئی کہندا سجناں دی یاد بڑی چیز ہے، سائنسدان کہندے نے ایجاد بڑی چیز ہے، اے وی گل ٹھوس ہے جہاد بڑی چیز ہے، پر ناصر اسی سارے نچوڑ کڈ چھڈیں گے لجپال نبی دا میلاد بڑی چیز ہے۔ جنہ ملیا نبی سہارا اور ہمارے اعلیٰ حضرت عظیم البرکت فاضل بریلوی نور علی مرقدہ امام اہل سنت فرماتے ہیں کون دیتا ہے کسی کو کوئی محبوب اپنا نہ جانے کس طرح کیا ہے یہ گوارا حق نے۔ اس بات کو پیر ناصر چشتی نے آگے بڑھایا ہم جیسوں کو سمجھانے کے لیے، او فرماندے نے تانوں سونے دے غلام تائیں رب پیا کہندا اے بھی تانوں آقا دے غلام تائیں رب پیا کہندا اے کڈا چنگا تانوں میں نصیب دے چھڈیا، کڈا چنگا تانوں میں نصیب دے چھڈیا، زندگی دا باب ترتیب دے چھڈیا، تسیوں مریض تے طبیب دے چھڈیا، اقصی مسجد نو خطیب دے چھڈیا، امی شان والا اے ادیب دے چھڈیا، روے گا تواڈے جو قریب دے چھڈیا، ناصر تھے دیندا کوئی کسے نو وی بھکھ نہیں رب ہو کے تانوں میں حبیب دے چھڈیا۔ جنہ ملیا نبی سہارا اور دیوانیوں ہمارے سنیوں کے وزیر اعظم فناف رسول محترم المقام جناب ممتاز حسین قادری صاحب مدد اللہ العالی کا ایک پیغام دینا چاہتا ہوں، ذرا محبت سے بولیے سبحان اللہ۔ کائنات میں ایک عاشق سنی کا کیا مقام ہے، ذرا سنیے۔ شاہ صاحب فرماندے نے جس تے راضی اللہ ہوئے، جس تے راضی اللہ ہوئے اس دا پاری پلہ ہوئے، جس تے راضی اللہ ہوئے اس دا پاری پلہ ہوئے، تے ناصر سنی سنی ہوندا ہے پاوے شہر چ کلا ہوئے،
नासिर सुन्नी सुन्नी हुंदा है भावें शहर च कल्ला होवे क्योंकि नवे नवे शहर भी आबाद हुंदे रहणगे हाँ जी नवे नवे शहर भी आबाद हुंदे रहणगे नवे हथियार भी ईजाद हुंदे रहणगे पैदा यारो गाउस ते औताद हुंदे रहणगे बंदे यारो साहब औलाद हुंदे रहणगे नासिर शाह जदों तक एक सुन्नी जिंदा है मेरे मुस्तफा दे मीलाद हुंदे ओ रहणगे जिन्ना मिलिया नबी सुहारा सरवर कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम से पूछा गया कि या रसूल अल्लाह आप अल्लाह के महबूब हैं कोई आपका भी महबूब है तो मेरे और आपके आका ने इरशाद फरमाया पूछने वालों मैं अल्लाह का महबूब हूँ और मेरा महबूब हुसैन इब्ने अली है जब सरकार की आल की बात आई तो आरफों के सुल्तान का कलम जुम्बश में आ गया सरकार की आल भी तशरीफ फरमा है तो मेरे बादशाह फरमांदे ने जे कर दीन इलम विच हुंदा ता सर नेज़े क्यों ओ चढ़दे क्योंकि तहारतों के मुकद्दस का ज़हन बैठा है तहारतों के मुकद्दस का ज़हन बैठा है मेरी बतूल के जीवन का चैन बैठा है अरे महबूब सजदे को जरा लंबा कर दे तेरी पुश्त पर मेरा हुसैन बैठा है ये कर दीन इलम विच हुंदा ता सर नेज़े क्यों ओ चढ़दे 18,000 जो आलम यहाँ ते अगे हुसैन दे ओ मरदे ते जे कर मन दे बैद रसूली ते फिर पानी क्यों बंद ओ कर दे कायनात दे विच महल लखां कायनात दे विच महल लखां रुतबा किसे दा नहीं हरमैन वर्गा 1,24,000 विचों नबी कोई नहीं शाह सगलैन वर्गा ते बादशाहां ने पाए ने ताज लखां ताज कोई नहीं पाक नालैन वर्गा असगर लोका कीते करोड़ा सजदे सजदा किसे नहीं कीता हुसैन वर्गा जे कर मन दे बैद रसूली ते फिर पानी क्यों बंद ओ कर दे सादक दीन तेना दा बाहो सादक दीन तेना दा बाहो सादक दीन तेना दा बाहो जिदे विच ऐब कोई होवे कदी ओ माल नहीं विकिया जिदे विच ऐब कोई होवे कदी ओ माल सदा विकदे ने बेलज्जे कदे लजपाल नहीं विकिया सदा विकदे ने बेलज्जे कदे लजपाल नहीं विकिया जमाना विक गया तख्ता ते ताजा दे लई नासिर जे नहीं विकिया ते उस वेले अली दा लाल नहीं विकिया सादक दीन तेना दा बाहो सादक दीन तेना दा बाहो यारो किसे घर नोटां दी फवार लगी हुई है बाबा
حضور دی فیملی دا خانوادے دا ذکر ہے نہ سونا کیتا پیر صاحب نے کہ یارو کسے کار نوٹاں دی پھوار لگی ہوئی ہے کسے دے میلا اتے تار لگی ہوئی ہے کسے دے ویکھو آبشار لگی ہوئی ہے کسے کار ٹوٹی دی قطار لگی ہوئی ہے کسے دے پولیس چوکیدار لگی ہوئی ہے کسے کار فوج پہرے دار لگی ہوئی ہے فیملی کسے دی تھاندار لگی ہوئی ہے کسے کار سیدھی میرے یار لگی ہوئی ہے پر نہ صحیح کی علی دائے کار میرے بلیا غامیہ شہیدہ دی قطار لگی ہوئی ہے جیڑے سر قربانیاں او کر دے تیمی کرم دا وسدار آستان عالیہ گولہ شیف نسبت سے شیف پیش کرتا ہوں کہ می کرم دا وسدار می کرم دا وسدار وہ ساجا دے آسرائے تیرا گولڑا وسدار ساجا دے آسرائے ساجا دے آسرائے تیرا گولڑا وسدار تیرا گولڑا وسدار تیرا گولڑا وسدار وہ جیڑے سر قربانیاں وہ کر دے چونکہ میری آپ کی پہلی تعارفی ملاقات ہے اس لیے میں زیادہ طول میں نہیں جانا چاہتا کبھی زندگی رہی آئیے ایک نعت کی فرمائش ہے انتظامیہ کی آپ انٹرنیٹ پہ سنتے ہیں وہ کلام میلاد کے حوالے سے وہ پیش کرنا چاہتا ہوں کہ حرب اصول کے لیے فکری اصول زندہ ہے حضور دے مستانے ذرا محبت نہ بولو سبحان اللہ حرب اصول کے لیے فکری اصول زندہ ہے چبن میں خاروں کی رہ کر بھی پھول زندہ ہے منا کے جشن میلاد بتاتے ہیں زمانے کو ارے ہم ہی وہ لوگ ہیں جن کا رسول زندہ ہے جن کا رسول زندہ ہے اور میرے اعلیٰ حضرت فرماتے ہیں آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے پھر نہ مانیں گے قیامت میں اگر مانگے ایک کرارا شیر سنیے کرارا کہ یارو تواڈے گھر جم پیندا نکا جنہ بالے ذرا ذوق نہ بولو یار سبحان اللہ ہاں جی تواڈے گھر جم پیندا نکا جنہ بالے جیو جی تاڈا یو دی خوشی جنہ حال جیو جی تاڈا یو دی خوشی جنہ حال تواڈے گھر جم پیندا نکا جنہ بالے جیو جی تاڈا یو دی خوشی جنہ حال تے کر کر ونڈے جاندے او لڈواں دے تھالے پر ادھر وی تے ویکھو اے آمنا دا لالے ادھر وی تے ویکھو پڑھ لو رل جشن منا لئیے بھی رل جشن منا لئیے آقا دا میلاد آیا رل جشن منا لئیے رل جشن منا لئیے آقا دا میلاد آیا رل جشن منا لئیے سجا لئیے محفل نو سجا لئیے آقا دا میلاد آیا جدوں کریے ذکر محمد دا محفل تے مستی چھا جاوے جتھے کریے ذکر محمد دا محفل تے مستی چھا جاوے اس محفل دے پھر کیا کہنے جتھے کملی والا آ جاوے رل جشن منا لئیے رل جشن منا لئیے
ملاد آیا رل جشن منا لئیے آقا دا ملاد آیا رل جشن منا لئیے آقا دا ملاد آیا کوئی کہنا گلہ تے باتاں دا دورے بالکل حقیقت پیش کیتی گئی کوئی کہندا گلاں تے باتاں دا دور ہے کوئی کہندا دنوں وی راتاں دا دور ہے کوئی کہندا چنگیاں براتاں دا دور ہے کوئی کہندا دنوں وی راتاں دا دور ہے کوئی کہندا چنگیاں براتاں دا دور ہے کوئی کہندا ٹنڈا کناتاں دا دور ہے جے ناصر تو پوچھو کہ سارے نے جھوٹے فقط مصطفیٰ دیاں ناتاں دا دور ہے رل جشن منا لئیے رل جشن منا لئیے آقا دا ملاد آیا رل جشن منا لئیے آقا دا ملاد آیا کہ رب آپ لوائے نے جبریل تو تن چندے رب آپ لوائے نے رب آپ چنگیاں لا لئیے اسا چنگیاں لا لئیے آقا دا ملاد آیا اسا چنگیاں لا لئیے آقا دا ملاد آیا ربیع الاول تیرے استقبال دے لئی عاشق ویکھ سلامی لئی کھڑے ہوئے نے تے نبی پاک دے عاشقاں صادقانوں نشے عشق محمد دے چڑھے ہوئے نے نشے عشق محمد دے چڑھے ہوئے نے تیونی درد فتوے فتویاں دو جیڑے زلفے بلیل نال اڑے ہوئے نے میں سردار نہیں اونا دا نا لینا تیرا نا سن کے جیڑے سڑے ہوئے نے اسا چنگیاں لا لئیے اسا چنگیاں لا لئیے آقا دا ملاد آیا رل جشن منا لئیے آقا دا ملاد آیا اور شعر ہے کہ میلاد مہینہ ہے ہر پاس مدینہ ہے میلاد مہینہ ہے ہر پاس مدینہ ہے میلاد مہینہ ہے ہر پاس مدینہ ہے او ٹھنڈ سینے چ پا لئیے ٹھنڈ سینے چ پا لئیے آقا دا ملاد آیا ٹھنڈ سینے چ پا لئیے آقا دا ملاد آیا او دل جتھے بولے تے سرور اتھے آندے نے پوری محفل دا مغز پیش کر رہے ہیں دل جتھے بولے تے سرور اتھے آندے نے بھوک جتھے ہوئے تے فطور اتھے آندے نے بھوک جتھے ہوئے تے فطور اتھے آندے نے او ساڈا اے سنیاں دا عقیدہ اے دوستو جتھے ہوئے محفل تے حضور اتھے آندے نے او جتھے ہوئے محفل تے حضور اتھے آندے نے رل جشن منا لئیے آقا دا ملاد آیا رل جشن منا لئیے آقا دا ملاد آیا تے سنیاں دے چہریاں تے خوشیاں دی لہر آئی بھی سنیاں دے چہریاں تے خوشیاں دی لہر آئی سنیاں دے چہریاں تے خوشیاں دی لہر آئی تے چلو نعرہ لا لئیے نعرہ رسالت نعرہ رسالت سیدی چلو نعرہ لا لئیے
چلو نعرہ الہ لئیے آقا دا میلاد آیا چلو نعرہ الہ لئیے آقا دا میلاد آیا اور یہ میلاد والی عظمت جب حضرت حلیمہ رضی اللہ عنہ میسر ہوئی تو کسی نے پوچھا کہ آپ نے جواباً فرمایا آپ فرما دیا نے حلیمہ سارا دن صحراؤں میں جا کر گھوم لیتی تھی حلیمہ سارا دن صحراؤں میں جا کر گھوم لیتی تھی اسے جب بھوک لگتی تھی نبی کو چوم لیتی تھی چلو نعرہ الہ لئیے چلو نعرہ الہ لئیے آقا دا میلاد آیا رل جشن منا لئیے آقا دا میلاد آیا بس بھائی آخری رات دا ایک شیر پیش کر گئی حضرت چاہاں گا کدی زندگی رہی تو پھر حضور دی منقبت امام حسین اور سرکار سیدنا مولا علی المرتضیٰ دا قصیدہ بھی پن کدی آیا تو پھر پیش کروں گا کیونکہ میری الحمدللہ ملتان تو مدینہ شریف مدینہ المنورہ شریف دی سیٹ ہو چکی ہے کئی حاضریاں ہو چکی ہیں اللہ سب نو مدینے لے جائے ایک شعر میں حصول برکت واسطے اس نعت دا پیش کر رہے ہیں بڑی مقبولیت والی نعت ہے کہ پر نور گٹائیں چھائیں گی رحمت کے بعد لے آئیں گے پر نور گٹائیں چھائیں گی رحمت کے بعد لے آئیں گے وہ دل بھی خدا را آئے گا جب ہم بھی مدینے جائیں گے جب ہم بھی مدینے جائیں گے تو پڑھو اللہ بکھاوے سجنوں اللہ بکھاوے سجنوں گلیاں مدنی یادیاں اللہ بکھاوے سجنوں گلیاں مدنی یادیاں اللہ بکھاوے سجنوں گلیاں مدنی یادیاں ہر ویلے ہیں جس تھایوں تے ہر ویلے ہیں جس تھایوں تے رحمت ٹھاٹھا مار دیاں اللہ بکھاوے سجنوں گلیاں مدنی یادیاں اللہ بکھاوے سجنوں گلیاں مدنی یادیاں ارادے بنتے ہیں اور بن کر ٹوٹ جاتے ہیں ہر روز ارادے بنتے ہیں اور بن کر ٹوٹ جاتے ہیں مدینے وہی جاتے ہیں جن کو سرکار بلاتے ہیں اللہ بکھاوے سجنوں گلیاں مدنی یادیاں اللہ بکھاوے سجنوں گلیاں مدنی یادیاں اس نے بھی مدینہ دیکھ لیا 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 سرکار کبھی تو میں بھی کہوں میں نے بھی مدینہ دیکھ لیا اللہ بکھاوے سجنوں گلیاں مدنی یادیاں اللہ بکھاوے سجنوں گلیاں مدنی یادیاں نوری شہر تے نوری گلیاں آخری بات اور آخری پیغام شیر نوری شہر تے نوری گلیاں جتھے لائیاں مدنی تلیاں جتھے لائیاں مدنی تلیاں جتھے لائیاں مدنی تلیاں جتھے لائیاں مدنی تلیاں اوتھوں دور بیماریاں ہون اوتھوں دور بیماریاں ہون ہر آگن لاچاریاں اللہ بکھاوے سجنوں گلیاں مدنی یادیاں اللہ بکھاوے سجنوں گلیاں مدنی یادیاں انشاءاللہ میلاد دی پاک محفل حشر وچ بھی اساں سجاونی ہے
انشاءاللہ میلاد دی پاک محفل حشر وچ وی اساں سجاونی ہے اوتھے ہو کٹھے سب نعت خانہ نعت رضا دی پڑھ کے سناونی ہے سب سے اولا او اعلی ہمارا نبی سب سے اولا او اعلی ہمارا نبی گونج حشر وچ جد اساں پاونی